وبارك وسلم ثم صل عليه خالصتاً دین دی نسبت نال ساڈے ساریاں دا اتھے جمع ہونا اور مل بیٹھنا اللہ اپنی رحمتاں نال قبول و منظور فرمائے۔ جتنا وقت اساں اتھے صرف کریے اللہ اپنے فضل نال اس وقت نو ساڈے واسطے آخرت دا ذخیرہ بنا دے۔ اے مذہبی اور دینی جلسہ ہے، عام طور تے ہن اے عادت بن گئی ہے ساڈی بھئی دینی جلسیاں وچ دوسریاں دے مسلک تے اٹیک کرنا، غلط زبان استعمال کرنا، دوسرے مسلک دے بزرگاں نو برا بھلا آکھنا، اگر جلسے دا ایو مقصد ہووے تو پھر اے وقت ضائع کرنا ہے۔ کہ خیال ہے تہاڈا؟ بے شک مقصد دینی جلسیاں دا اللہ دی رضا ہونا چاہیے۔ میں ہر قسم دی ہٹ دھرمی تو دھڑے بندی تو بغض و عناد تو ہٹ کے انشاءاللہ تواڈے نال گفتگو کر سکاں۔ تساں بھی وعدہ کرو بھئی ہر قسم دی ہٹ دھرمی تو ہٹ کے سن سو۔ اللہ سن ساریاں نو صراط مستقیم تے چلائے اور پختہ رکھے۔ امام الانبیاء خاتم النبیین رحمت للعالمین حضرت سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی دے دو حصے ہیں۔ زندگی دا ایک حصہ اوے جڑا نبوت ملن تو پہلے گزارے، اور نبوت دا دوسرا حصہ اوے جڑا نبوت ملن تو بعد گزارے۔ پہلا حصہ 40 سالاں تے محیط ہے،
تے دوسرا حصہ 23 سالاں تے محیط ہے. سمجھ میری گل آ رہی؟ ذرا غور نال میری گل سن سو تے میرے نال تھوڑا جہا بول سو بھی صحیح. ایک حصہ نبوت دے ملن تو پہلے، ایک حصہ نبوت دے ملن تو بعد. اور مزے دی گل اے وے کہ اے دونوں زندگی دے حصے جڑے ہیں اے انتہائی پاکیزہ ہیں. پہلا حصہ بھی پاکیزہ ہے، ستھرا ہے، صاف ہے، اور دوسرا حصہ بھی معصوم ہے، پاک ہے. اے زندگی میرے نبی دی پوری 63 سال دی اتنی پاک ہے بھئی اللہ قرآن چ میرے نبی دی زندگی دی قسم کھادی. لا عمرو کا میرا سونا پیغمبر من تیری زندگی دی قسم ہے. پہلا حصہ بھی پاکیزہ تے دوسرا حصہ بھی ستھرا. جڑا پہلا حصہ نا جدہ آپ نے اعلان نبوت نہیں کیتا، اللہ دا پیغام نہیں سنایا، قرآن نہیں اتریا، زندگی دے اس حصے نال مکے دے کسی ایک آدمی بھی اختلاف ہو نہیں کیتا. سمجھ آ رہی میری گل کہ نہیں سمجھ آ رہی؟ کسی نے اختلاف نہیں کیتا، سب نے منیا، سب نے احترام کیتا. باپ دادے تو ود کے میرے نبی دا احترام کیتا تے دھیاں پترا تو ود کے میرے نبی نال شفقت کیتی. جلے مکے دیاں گلیاں چ آنے نا تے کوئی بندہ نہ لے کے نہیں بلیندا، ہر کوئی بندہ آکھ رہا او صادق جا رہا، او امین جا رہا. سالس منیا اپنے جھگڑیاں چ اپنے رولیاں چ مکے دے لوگاں نے میرے نبی نو جج منیا، فیصل منیا، سالس منیا. تے توانے سمجھان دی ضرورت ہے بھئی سالس کی ہو جائے بندے نو منین دے ہو. مکے دے لوگاں نے اپنے رولیاں دے اندر میرے نبی نو سالس من کے اس گل دا اقرار کر لیا کہ مکے دی زمین تے تیرے تو وج کے عقل مند بھی کوئی. صادق منے، امین منے، عقل مند منے، باپ دادے تو زیادہ احترام کیتا، بچیاں تو زیادہ پیار کیتا. تے 40 سال تو بعد میرے نبی نے جدہ اعلان نبوت کر کے رب دا پیغام پہنچایا پھر کے ہویا تساں کوئی واقف نہیں. جدہ پہلے دن میرا نبی پیغام پہنچا رہے ہیں عنوان رکھیا نے نا مقصد آمد، مقصد میلاد مصطفیٰ، یعنی نبی پاک دے میلاد دا آمن دا مقصد کے. اے جڑا سیرت تے جلسہ ہوندا تے وقت علماء بیان کریں تے وقت آدن ساڈے نبی حسین بڑے ہیں تے جمیل بڑے ہیں تے خوبصورت بڑے ہیں تے زلفاں انج ہیں تے ہوٹھ انج ہیں. ذرا
بڑے پیار نال من جواب دیو، نبوت دے ملن تو پہلے سونے کوئی نہ بول دے کیوں نہیں؟ نبوت دے ملن تو پہلے زلفاں سونیاں نہ نے، نبوت دے ملن تو پہلے دند ہوٹ رنگت سونی نہیں، نبوت دے ملن تو پہلے بھی تو حسین ہے، جمیل بھی ہے، خوبصورت بھی ہے، بس سیرت النبی دا جو جلسہ اتھے تو بیان کر رہے ہیں سیرت محمد ابن عبداللہ دی، اساں سنینے ہیں سیرت محمد الرسول اللہ دی، جلے اللہ میرے نبی دے سر تے نبوت دا تاج، اتھو میرے نبی دا کمال شروع ہونا۔ حسین تو پہلے بھی ہیں، جمیل پہلے بھی ہیں، صادق تے امین، زور نال بولو، زور نال بولو، صادق تے امین پہلے بھی ہیں، شرافت پہلے بھی آئی، دیانت بھی آئی، امانت بھی آئی، حسن بھی آئی، تے مکے تو باہر کوئی بندہ میرے نبی نو نہیں جاندا کہ محمد کون ہے، حسن بھی ہے، جمال بھی ہے، شرافت بھی، حیا بھی، امانت بھی، دیانت بھی، تے میرے نبی نو مکے تو باہر کوئی نہیں جاندا، وجلے میرے نبی تے پیغام اتریا تے میرے نبی نے قرآن سنایا تے پیغام سنایا، بات فرش تا فرش رہ گیا، میرے نبی دے نا دیاں دھوما آسمانہ تک پہنچ گیا، سیرت تا بات اتھو شروع پئی ہوندی۔ میں ہوں کیڑی کیڑی گل کراں تے کیڑی کیڑی نہ کراں، من زبیر شاہ اتنی گلاں دسیاں بھئی میں شروع کر دیواں تا کدائیں فجر دی نماز بھی تھائیں آ ونج۔ خطیب واسطے مشکل ہوندا جوڑ لانا، انہیں بے ربط گل نہ کرے، گل دی نال گل دا کوئی جوڑو لا۔ بڑے پیار نال میں تواڈے کول ایک گل پوچھنا چاہنا، دوے مسلک دے میرے بھائی، میرے دوست، میرے بزرگ اتھے آئیں، او غور نال میری گل سنیں۔ میں پہلے آکھے نا ہر قسم دی ضد و عناد تو ہٹ کے گل سنو، مننا تواڈا اپنا، اپنی تواڈی گل ہے۔ اس پوری کائنات وچ جداں دا میرا نبی آیا اس وقت تو لے کے آج تک یہودی بھی آئیں، عیسائی بھی آئیں، ہندو بھی آئیں، سکھ بھی آئیں، مجوسی بھی آئیں، ابو جال بھی، کافر بھی، منافق بھی، کسی ایک بندے بھی میرے نبی دے میلاد دا انکار کیتا؟ بول دے کیوں نہیں کیتا انکار؟ کسی ایک کافر آکھیا ہوئے کہ آپ پیدا نہیں ہوئے، آپ دے والد دا نام عبداللہ نہیں، آپ دی والدہ دا نام آمنہ نہیں، جس عورت دا آپ نے دودھ پیتا ہو حلیمہ نہیں، آپ مکے چ نہیں جمے، ربیع الاول چ نہیں جمے، کسی انکار کیتا؟ پھر ہر محفل چ میلاد بیان کر کے لوگاں کول منوانا کے چاہنا، اس دا تو منکر ہی کوئی نہیں۔ ابو جال نہیں مندا کہ آپ ربیع الاول جمن، ابو جال نہیں مندا کہ آپ دے والد دا نام عبداللہ ہے، حلیمہ سعدیہ دا آپ نے دودھ پیتا، حضرت آمنہ دی کوخ تو جنم لیا، نہیں مندا، یہ تو ابو جال بھی مندا ہی۔ ایک اور گل دا جڑے پڑھے لکھے لوگ بیٹھے ہو سمجھدار، سکول و کالج دے تعلیم یافتہ، خدا دا نا نے تعلیم کس واسطے پڑھ دے ہو؟ میری تے تیری جڑی عملی زندگی ہے، عملی زندگی کیا ہوندی ہے؟ کاروبار، تجارت، لین دین، خوشی، غمی، شادیاں، بال بچے، بیوی، حقوق، معاملات، پڑوسیاں دے حقوق، والدین دے حقوق، اولاد دے حقوق، برادری دے حقوق،
یہ جیڑی تیری تے میری عملی زندگی ہے اللہ نو حاضر ناظر جان کے آکھ اس دا تعلق نبی پاک دے میلاد نال ہے کہ سیرت نال ہے؟ جس نال میرے نبی دی میری عملی زندگی دا تعلق ہے اس پاسے تیری توجہ کو نہیں. بھئی نبی پاک دی سیرت بیان کر. نبی پاک کے فرمایا بے تجارت کنج کرنی ہے, پڑوسیاں نال حقوق پڑوسیاں نال سلوک ہو کنج کرنا. میری تیری عملی زندگی دا تعلق ہو نبی پاک دی سیرت نال ہے تے میرے تریے سوال نو اپنی دل دی تختی تے لکھ تے غور کرے ستے. میرے نبی نے 13 سال مکے چ مار کھا دی آئی, لہو لوہان ہوئے, کانٹے بچھے, پتھراں دی بارش ہوئی, فتوے لگے, پھپتیاں کسیاں گئیاں, طائف دے بازار وچ بے ہوش ہوئے. میرے نبی نو اے مار اس واسطے پئی آئی کہ نبی پاک اپنا میلاد منوانا چاہتے ہیں. بول وات تین کس پاسے لا دیتا گیا؟ یہ میلاد جڑا تپدے ہوئے کولیاں تے لیٹدا آئی اسے واسطے لیٹے آئی نا. او مکے والے کول منوانا چاہتا آئی بے منو نبی پاک پیدا ہوئے. سمیہ دے جسم دے 2 ٹکڑے ہو گئے اس واسطے کہ وہ منوانا چاہتی آئی بے آپ عبداللہ دے پتر ہیں. ابو فقیہ دیاں پسلیاں توڑ دتیاں گئیاں اس منوان واسطے کہ وہ منوانا چاہتا آئی بے حضرت آمنہ دی کوکھ چو جنم لیا, حلیمہ سعدیہ دا دودھ پیتا, آپ دا میلاد ہویا. اے بدر لڑی گئی, اود لڑی گئی, خندق لڑی گئی, بن المستلق لڑی گئی, خیبر لڑی گئی, طائف دی جنگ, حنین دی جنگ, تبوک دا سفر, حدیبیہ دا سفر, اور خدا دا نا نے اے ساریاں جنگاں کس مقصد واسطے لڑیاں گئیاں ہیں؟ اے صحابہ دی تگودو, صحابہ دیاں محنتاں, صحابہ دیاں کوشاں. تساں گل منو یا نہ منو تہاڈی اپنی مرضی ہے. بندیالوی آدھا بلال تپدے ہوئے کولیاں تے اس واسطے نہیں لیٹدا کہ نبی دا میلاد منو, اس واسطے لیٹدا ہے کہ نبی دی سیرت منو. نبی آکھنا کے چاہتا جس نال میرے تے تہاڈی عملی زندگی دا تعلق ہے وہ کس نال تعلق ہے؟ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ, او میرے نبی دی سنت ہے, او میرے نبی دا طریقہ ہے. مقصد میلاد دا کیا ہویا؟ مقصد دنیا دے آمن دا کیا ہویا؟ پہلے تک کسی نے جھگڑا نہیں کیتا تے جلے میرے نبی نے اعلان نبوت کیتا تے مقصد دسیا آمن دا وقت کی ہویا. بات ایک پاسوں آواز آئی انت کذاب, پہلے کیا دین صادق, اے 1 منٹ کی ہو گیا انت کذاب. دوے پاسوں آواز آئی انت مجنون, پاگل ہے. اے کس نو آکھیا جا رہے ہیں؟ جس تو ود کے عقل مند بیٹا ماں نے آج تک جمع ہی, جنہوں قرآن آدھا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ, اس نو دنیا کے آکھ رہی ہے مجنون ہے. 1 منٹ واسطے تصور کرو جلے دنیا دی پہ ایک قذاب ہے, مجنون ہے, پتھراں دی بارش ہو رہی ہے, میرے پیارے پیغمبر دے دل اتے کے بیت رہی ہو سی, یا اللہ میرے نال کے بن گیا. اے تو من صادق آدھی آئین, امین آدھی آئین, میرے رستے چ پھول بچھانی آئین, پترا نالو زیادہ پیار کرے نہیں آئین, ماں پیو نالو زیادہ احترام کرے نہیں آئین, تھوڑے جے ہوئے نہ پریشان. اللہ نے ود دیتی تسلی تے خدا دی قسم تسلی دے والا اللہ ہوئے تو مزہ آ گیا. قرآن بولیا نون, صدقے جاواں قرآن تے,
نون والقلم وما یسطرون وما انت بنعمت ربک بمجنون. من قلم دی قسم ہے اور جو کچھ وہ لکھتے ہیں نا مجھے اس کی قسم ہے. میں دو قسماں چاہ کے تین یقین دیوانا میرا سونا پیغمبر تو مجنون نہیں. ایڈا دکھ تو نبی پاک نو لگا ہی نا. پھر اللہ نو قسماں چاہ کے یقین دیوانا پہ گیا. دو قسماں تے نال اللہ جڑی دلیل دیتی نا اس نے بڑا مزہ پیدا کیا. تساں کا حیران بیٹھے ہو تو گل میری سمجھ آ رہی کہ ناراض بیٹھے ہو تساں؟ سنو ذرا کہ قرآن کی آخ رہا ہے ما انت بنعمت ربک بمجنون. میرے پیغمبر تو مجنون نہیں. نال اللہ دلیل دیتی تو مجنون نہیں. دلیل اے وے اساں تین قرآن جیسی کتاب دیتی ہے ایک کتاب اساں مجنونہ نو دینے ہوندے ہیں. ما انت بنعمت ربک. تین اساں قرآن والی نعمت دیتی, تین اساں نبوت والی رحمت دیتی, تین اساں رسالت والی نعمت دیتی, تین اساں معراج والی نعمت دیتی, تین اساں حوض کوثر والی نعمت دیتی. اے نعمتاں اساں مجنوناں نو دیندے ہوندے ہاں. ایک پاسو آواز آئی شاعر ہے, ایک نے آخیا جادوگر ہے. مکے چ ایک لوہار ہوندا ہی تہائی اجمی عربی نائی. نبی پاک اس کو ون کے بہ ویندے ہیں اہل علم آدمی آئی ذرا تو مشرکین مکہ کہ ہاں ہن پتہ لگا اے وہی شئی کوئی نہیں ہوندی او لوہار پٹیاں پڑھیندا اے سن سنیندا. بکواس جس دے منہ چایا اس بکواس کیتا, بکواس ہی کر دے چلے گئے. اللہ نے اس دا جواب دیتا. اللہ نے فرمایا او پاگلو او اجمی ہے اے عربی ہے او لوہار کے وے او اجمی ہے اے قرآن عربی ہے. تو ان اتنی سمجھ نہیں آ رہی بھی اجمی عربی کنجے پڑھیندا ودا. کیڑی گل میرے نبی کرنا چاہتے دوستیاں دشمنی چ بدل گئی. پیار دی جگہ بغض آیا, محبت دی جگہ عداوت آئی. کیڑی گل منوانا چاہتا میرا نبی؟ اے منوانا چاہتے ہے تو جو تھوڑی میرا نبی اے منوانا چاہتا مکے دے لوگو تساں اللہ نو نیہ منیں دے منو اللہ ہے. تھوڑا جا من انہاں دا امتحان لین دو. اے بڑیاں تقریراں سن دے رہن ایو منوانا چاہتا ایو اختلاف آئی. مکے والے نال آپ دا ایو اختلاف آئی بھئی اللہ نو نہ من دے تے آپ اللہ منوانا چاہندے ہیں. عام پڑھے لکھے اچھے خاصے او ایو سمجھ دے نے بھئی اے رولا آئی. اے رولا نہیں. مکے دے مشرک اللہ نو مندے ہیں. ہونے تساں آپ اکسو مندے ہیں. کعبے نو کیا دے ہیں اللہ نو نہ مندے تا بیت اللہ کیوں آدے ہیں؟ نبی پاک دے والد محترم دا کہ نہ آئی اللہ نو نہ مندے تا پترا دے نا عبداللہ کیوں رکھے نے ہیں؟ تیسری دلیل بڑی نفیس ہے. مواحد جڑے ساڈے ساتھی ہیں توحیدی وہ تو بڑا لطف لے سن. دوسرے ساتھی ذرا غور کر لو. مشرک ہیں نا وہ کون ہیں؟ مشرک کون ہوندا جڑا کہ کرے شرک. شرک کس نو آدن؟ شاباش شاباش شاباش. شرک کس نو آدن؟ کہندے نال شریک بناونا اللہ نال. معلوم ہوندا مشرک بندہ بندا ہی تائیں جداں پہلے اللہ نو مننے ورنہ شریک کہندے نال بناونا سو. سمجھ آئی کہ کو نہیں آئی؟ اگر وہ اللہ نو مندا ہی نہیں
تو شریک کہندے نال کر رہا، معلوم ہوتا مشرک بندہ ہوندا ہی ہوے جڑا پہلے اللہ نو منے وقت مخلوق وچوں کہنوں اللہ نال کے کرے، اے طے ہو گیا بھی اللہ نو مندے ہیں، تا پھر اختلاف تے جھگڑا تے رولا اس گل چو سی بے اللہ دیاں صفتاں نہ منے، اللہ دیاں صفتاں کہ خالق، رازق، مالک، زندہ کرنے والا، مارنے والا، تدبیریں کرنے والا، بارش برسانے والا، اے او نہ مندے اللہ نو، تے نبی پاک انہاں کول منوانا چاہنے ہیں منو اللہ خالق کے، مالک کے، رازق کے، ایو جھگڑا ہی نا، اے جھگڑا نہیں۔ مکے دے مشرک اللہ دیاں صفتاں نو اسا اپنے کو کوئی گل نہیں کر۔ 11واں سپارہ سورت یونس تے سورت یونس دی آیت نمبر 31، بولو اپنی زبان نال، سورت کیڑی؟ یونس، سپارہ 11 آیت نمبر، میں آیت بھی پڑھنا ترجمہ بھی کرنا لیکن تساں میرے ترجمے تے اعتبار نہیں کرنا، گھر جانا یا اپنی مسجد جانا یا جیڑی تہاڈی عبادت گاہ ہے اسے جانا، ترجمے والا قرآن چاہنا، کسی عالم دا ترجمہ ہوئے، دیوبندی، بریلوی، اہل حدیث، شیعہ، جس عالم دا ترجمہ تیرے کول موجود ہے او چاہتے ون کے ویکھ، انشاءاللہ ہر عالم اوہ ترجمہ کرے سی جڑا میں اس ٹائم کر کے جا رہے ہوں۔ اگر کوئی عالم دوسرا ترجمہ کرے میرا گریبان تے تیرا ہاتھ۔ سورت کیڑی؟ زور نال بولو، آیت نمبر 31۔ اور نوجوانوں، اور پڑھا لکھا طبقہ، تعلیم یافتہ لوگوں، سکول کالج دی تعلیم پڑھے ہو، خدا دا نام نے تحقیق کرنا سکھو، جستجو کرنا سکھو، پرکھنا سکھو، پرکھنا، اکھاں بند کر کے کسی دے پیچھے بھجنا تعلیم نہیں۔ اللہ دی قسم ہے الف نو کلی سمجھن والا جٹ ہوے نا، ککھ بھی پڑھے ہوئے نہ ہوے، بالکل ان پڑھ، انگوٹھا چھاپ، اس کو پوچھو بزرگو اے کام کیوں کریندے ہو؟ آکھے میرا باپ دادا کریندا ہی، یہ دا جواب ہے۔ چلو جی یہ تا جائل ہے، ایف اے تعلیم ہوئے، بی اے، ایم اے، ایل ایل بی، اس کو پوچھو اے کام کیوں کرینا؟ آکھے میری نانی کریندی ہے۔ تیری تعلیم نو میں اگ لائی؟ تین تعلیم یہ سکھایا؟ باپ دادا تے وہی نہیں آندی، کیوں بھائی؟ کسی دے باپ دادا تے وہی اتری ہے بھئی، جڑا کام باپ دادا کرے وہ دین ہوے، میری نانی جڑا کام کرے وہ دین ہے، میری نانی تے وہی آندی آئی، دین ہو نہیں جڑا بندیالوی کر رہا، بندیالوی دا باپ، بندیالوی دا مرشد، بندیالوی دا استاد کر رہا، اور دین او بھی نہیں جڑا تو کر رہا، تیرا مرشد کر رہا۔ دین اوے جڑا قرآن آکھ رہا، پھر محمد جوان آکھ رہا۔ تحقیق کرو نوجوانوں، تحقیق کرو، اللہ تو علم دیتا نا، فائدہ حاصل کرو۔ سورت کیڑی ہے؟ آیت نمبر، مشرکین مکہ دا عقیدہ قرآن نے ذکر کیا۔ کل میرے پیغمبر انہا کول پوچھ، اس ابو جال کول پوچھ، تیرے گلے چ رسیاں پاندے، رستے چ کانٹے بچھاندے، انہا کول پوچھ، من یرزقکم، من یرزقکم من السماء والارض۔ ادھا ترجمہ میں کرنا تے ادھا میں تواڈے کول کرانا۔ پوچھ، من کون ہے، یرزقو
کون ہے جو روزی دیتا ہے؟ تم کو من السماء، کہاں سے؟ بارش برسا کے، سورج دی تپش نال فصلاں پکا کے، تے چند دی ٹھنڈی روشنی نال تیرے پھلاں دے وچ ذائقے، والارض، اے زمین چو کنیے روزی دیندا، اے میرے نالوں جٹ زیادہ جاندے، زمین چو کنیے روزی دیندا، ایک دانہ بو کے آنا کتنے 100 دانیاں نال تبدیل کر دیندا۔ انہاں کول پوچھ تہاڈا روزی رساں کون ہے؟ تمہیں جو کچھ دے رکھا ہے وہ کس نے دیا ہے؟ پوچھنا کول، فَسَيَقُولُونَ، تو وہ جواب میں کہیں گے اللہ۔ ایک کہندہ عقیدہ بیان، شاباش شاباش، او کہ آدھین ہمیں جو کچھ دے رکھا ہے کس نے دے رکھا ہے؟ اور میں کوئی منفی گل نہیں کرنا چاہتا، تو سمجھدار ہو تے اپنے آپ نو ٹٹولو تے ویکھو کہ انہاں دا کی عقیدہ آئی تے ساڈا کی عقیدہ بن گیا ہے۔ او کہ آدھین ساڈا روزی رساں، ساڈے گھر دے وچ برکتاں دین والا، بھرنے والا، فصلاں پیدا کرن والا، سن برکتاں دین والا، اے کون ہے؟ امن یملک السمع والابصار، انہاں کول پوچھ تواڈے کناں تے اکھاں دا مالک کون ہے؟ اگوں آکسنی اللہ، اے تھوڑی جی نعمت ہے کہہ دیتی، زور نال بولو، اے تھوڑی نعمت ہے کہہ دیتی ہے اللہ۔ من یخرج الحی من المیت ویخرج المیت من الحی، زندے سے مردے کو اور مردے سے زندے کو، جاندار سے بے جان اور بے جان سے جاندار کو نکالنے والا کون ہے؟ اور تواڈے کول تا سوال ہی نہیں یار، یہ سوال اللہ کہندے کول کر رہے ہیں۔ شاباش شاباش، مرغی بے جاندار ہے، مرغی جاندار ہے، اس سے چوں انڈا کڈیا بے جان، انڈا بے جان ہے، اس سے چوزا کر لیا، بندہ جاندار ہے، اس سے نطفہ کڈیا بے جان، نطفہ بے جانے اس تو بچہ بنایا جاندار، زندے چو مردہ تے مردے چو زندہ۔ کچھ علماء نے میں نہ کیتا الحی مومن، المیت کافر، مومن زندے آر ہوندا تے کافر جڑا ہو مردے آر ہوندا۔ مومنا دے گھر کافر پیدا کرن والا تے کافراں دے گھر مومن پیدا کرن والا کون؟ نیکاں دے گھر بد تے بداں دے گھر نیک۔ انہاں کو پوچھ اس کائنات کی تدبیر کرنے والا کون ہے؟ اس سارے نظام نو چلان والا کون ہے؟ شفاواں دین والا، رہائیاں بخشن والا، اولاد دیون والا۔ انہاں کو پوچھ مشرکین مکہ کول اس کائنات کی تدبیر کرنے والا کون ہے؟ تو وہ جواب میں کہیں گے اللہ۔ کون ہے؟ اللہ۔ اللہ دی ذات نو بھی مندن تے اللہ دیاں صفتاں بھی مندن۔ رولا کیڑی گل تے آ کے پہ گی؟ جڑا میرا نبی منوانا چاہندا تے وہ منن واسطے تیار نہیں ہوندے۔ اللہ دا تو مشرک ہو۔ میں قرآن دا طالب علم، میں قرآن سبکن پڑھے تے پڑھے ابھی کسی معمولی ہستی کول نہیں، شیخ القرآن مولانا غلام اللہ خان کول پڑھے رحمت، سارا قرآن میرے سامنے،
اور یہ سارا قرآن میرے نبی دی آمد دا مقصد ہے. اے میرے نبی دی آن دا مقصد اس قرآن نے بیان کیتا. میرا نبی کیوں آیا, میرے نبی نے کیا آخیا, یہ سارا قرآن میرے سامنے ہے. میں اس سارے دا نچوڑ تے خلاصہ تے مغز تے عرق تے روح کڈنا چاہنا تواڈے سامنے, اور دا ذمہ دار ہاں. یہ نہیں بے بیان کر کے میں کوئی لندن ٹر وینا تے تہاڈا ویزا لینا پونا من ملن واسطے, اتھا ہی رہنا انشاءاللہ. یہ پورا خلاصہ میں تواڈے سامنے ذکر کر رہا نبی پاک دی تعلیم دا, اور پورا نچوڑ ذکر کر رہے ہیں اللہ دی کتاب. میرے نبی منوانا چاہتے ہیں فدعوا اللہ, مصیبتاں وچ, دکھاں وچ, تکلیفاں وچ, حاجات وچ پیٹ بھر کے کھاؤ تاں, بھکے ہوو تاں, بیمار ہوو تاں, صحت مند ہوو تاں, جیل دی تنگو تاری کوٹھڑی چوبو تاں, آزادی دیاں فضاواں چوبو تاں, تخت اتے ہوو تاں, یہ تختے تے چڑھ جاؤ تاں, ہر حالت میں پکارو تو پکارو کس کو؟ فدعوا اللہ. پس پکارو کس کو؟ لیکن میں ایو جہی پکار نہیں چاہیے کہ ضرورت پئی تو من بھی پکار لیا, و ضرورت پئی تو ہوراں نوں بھی پکار لیا. میں بھی مشکل کشا تے کوئی اور بھی مشکل کشا, میں بھی حاجت روا تے کوئی اور بھی حاجت روا, میں بھی صد مارو مصیبت تے بھی تے کہ ہور نوں بھی صد مارو. من ایو جہی پکار نہیں چاہیے. مولا تن کیو جہی پکار چاہیے, فرمایا مخلصین. اے ذرا مخلصین دا معنی کریا ہے, زور نال بولو یار, زور نال بولو. من کیو جہی پکار چاہیے خالص. اے نعت پڑھیے نا, نعت تو نہیں پڑھی, حمد پڑھی, حمد. او دے جڑا آخری شعر پڑھیا نا مجھ جالا, وہ تھوڑے ذہن چاہیے کہ کوئی نہیں, پہ کالی مجھ تے ساوے پٹھے, ایک قرآن ذکر کیتا. اس نو کہیں ذکر کیتا؟ قرآن ذکر کیتا. ان لکم فی الانعام لعبرہ نسقیکم مما فی بطونہ من بین فرث ودم. مولا تیرا شکر ہے تو قرآن ہی بھیجے, تے پھر تیرا شکر ہے تو قرآن دی سمجھ عطا کی, تے توان بھی ایسا دعوت دے رہا ہے قرآن دی طرف مڑو, قرآن دی طرف آؤ, قرآن پڑھن دی کوشش کرو. میدے دے وچ جلے پہنچی نا غذا جانور دے میدے چ, مجھ, گاں, بکری, اونٹنی, بھیڑ, چارہ میدے چ پہنچیا نا, اللہ نے میدے چ ایک مشینری لائی, اس چارے تے کام کرنا شروع کیتا. کچھ دا بنایا گوبر, او تلے بہ گئی, اصل غذا اتے آ گئی. جلے اصل غذا اتے آئی نا, اللہ نے اس غذا نو دھکا ماریا جگر دی طرف, اصل غذا جگرے چاہ گئی. جگرے پھر ایک مشینری لائی, جس اصل غذا تے کام کرنا شروع کیتا. کچھ دا بنایا خون, او دل نو سپلائی کیتا, تے کوئی دا بنایا دودھ, او تھنا نو سپلائی کی. قرآن دا من بین فرسن ودمن, ایک پاسے گوبر پلیت, اس دا رنگ گدلا, دوے پاسے خون پلیت, اس دا رنگ رتا. من بین فرسن ودمن, ایک پاسے گوبر پلیت آئی, ایک پاسے خون پلیت آئی. دو پلیتیاں دے وچوں میں تیرے برتن وچ پایا لبنن خالصا. لبنن خالصا آکھو یار, او توان تا لبدا بھی اسی, تسا تا آکھو یار. اساں شہری تا نہ آکھ سکتے, کیوں جی آکھ سکتے ہیں اساں شہری, سان تا لبدا ہی نہیں. ساڈے والے پاس دا دودھ دا رنگ ہی نیلا ہو گیا.
تے چلو دودھ پانی پا کے مل ونجیا تا بھی خیر آئی. ہن سن تا لبدا مشین والا مصنوعی پی رہے ہیں. پاکستان شریف جو ہے لبنن خالصا آکھو نا یار زور نہ لاکھو یار. اے مشینریاں کہہ لائیاں اے گوبر تو کس الگ کیتا, اے خون تو کس الگ کیتا, الگ کیتا تے صاف شفاف دودھ تیرے برتن پایا. اللہ آکھنا چاہنے نا جنہیں میں تین دودھ خالص دیتا نا میری پکار بھی انہیں اور خالص کیتا کر. فَادْعُوا اللَّهَ مُخْلِصِينَ. تیری بڑی نازک طبیعت ہے نا, تیری بڑی نازک طبیعت ہے نا. اگر گوبر دا ایک قطرہ آویا پیویا, تیری نازک طبیعت ہے نا, خون دا ایک قطرہ آویا تو سارا دودھ ویٹ دے میں آ. اے کسے کام دا نہیں, اے میں گھر نہیں رکھنا, میں دودھ دے وچ جنہیں گوبر دی گندگی شامل نہیں ہون دتی. تم ہی میری عبادت شرک والی پلیتی نو شامل نہ ہون دیتا کر. میں تن گوبر تو صاف دودھ عطا کیتا, تم ہی میری عبادت کیتی کر ہر قسم دی شرک تو بچ کے. فَادْعُوا اللَّهَ مُخْلِصِينَ. کیوں بھائی لوگوں, یہ قرآن ہے. میں تواڈے متعلق اچھا گمان کر لینا, میں عوام دے متعلق اچھے گمان کرنے والا خطیب ہاں, ورنہ لوگ عام طور تے تون لتاڑی رکھ دیں. تو جاہلو جاڈو ان پڑھو تو ان کھ پتہ نہیں, تو سارے جہنم میں جانا. جن جہنم دیا چنہ دیا ٹکٹاں ہی نہ کول, پتہ نہیں کہیں اتنے نپیتا کھلوتا ہونا تے کس کس نو اللہ رحمت نال بخائی دے. میں تواڈے متعلق اچھا گمان کروں. تساں ناظر قرآن پڑھ دیو, ویکھ کے قرآن پڑھ دے رہتے, اگے پیچھے نہ پڑھو تو رمضان پڑھ دے. سچی سچی گل کریا ہے, اس قرآن نے جتنے نبیاں دا ذکر کیتا انہوں تے مصیبتاں آئیاں, دکھ آئے, تکلیف آئی, گھر گئے مصیبتاں تے وقت قرآن نے انہاں نبیاں دیاں دعاواں دا ذکر کیتا. اللہ نو حاضر ناظر جان کے آکھیا ہے او نبی مصیبتاں کین پکار دیو. قرآن کہیں ہک جاتے ہے بھئی نبی نے آکھیا ہوئے, یا مثلا حضرت ابراہیم آکھیا ہوئے مولا آدم دا واسطہ ہی, حضرت موسیٰ آکھیا ہوئے مولا ابراہیم دا واسطہ ہی, بولو. حضرت زکریا آکھیا ہوئے مولا پہلے گزرے ہوئے نبیاں دا واسطہ ہی من پتر دے چا. اے تواڈے سامنے کرو, اے تواڈے سامنے کرو, پڑھو جا کے. ہر نبی دی دعا ذکر ہو رہی ہے ربنا ربنا ربنا. تے جتنیاں دعاواں تو یاد ہیں, کئی بندے ایسے بیٹھے ہو سن میرے نال انہوں نے زیادہ دعاواں یاد ہو سن. تبلیغی جماعت والے پڑھیں دن دعاواں سکھا دیں دنوں. حدیث دے وچ پورا ایک باب موجود ہے, باب الدعوات. ہر حدیث دی کتاب وچ او دا نام کہ باب الدعوات. اس باب وچ او دعاواں ذکر ہیں جڑیاں آقا نے امت نو سکھائیاں. ہر حدیث جتنیاں دعاواں میرے آقا نے سکھائیاں, چلو پہلے تواڈے کول پوچھ لیواں جتنیاں تون یاد ہیں پڑھو. یہ دا مطلب تون کوئی بھی یاد نہیں, وقت رکھڑے ہو یاد تون کوئی بھی یاد نہیں. چلو ایک میں پڑھنا ہوتا تو سارے نو یاد ہو سی. ربنا آتنا فی الدنیا حسنا وفی الآخرت حسنا وقنا. ہن میں دوئی پڑھنا تو سارے نو یاد ہے. رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا ربنا
ربنا وتقبل دعا. ہن میں ایک اور پڑھنا تو اکثر نو یاد ہو سی. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا. میں ایک اور دعا پڑھنا تو کئیاں نو یاد ہو سی. ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا. اے قرآن دیاں دعاواں، اے قرآن دیاں دعاواں. تے کوئی دعاواں میرے نبی نے سکھائیاں. کھانا کھان تو پہلے اے پڑھو، کھانا کھان تو بعد اے پڑھو، کپڑے پہنے اے پڑھو، چن نو ویکھ کے اے پڑھو، مسیت چاندے اے پڑھو، نکلدے اے پڑھو، جنازہ قبرستان جاندے اے پڑھو، نکلدے اے پڑھو، سواری تے باؤ تا اے پڑھو، سواری تو اترو تا اے پڑھو. میرا رب گواہ ہے کسی ایک دعا وچ بھی واسطے تے وسیلے دا تذکرہ کوئی جڑیاں قرآن نے سکھائیاں تے جڑیاں میرے آقا نے سکھائی. کسی کی ذکر پتہ نہیں لوگاں کتھوں کٹے. تساں عقل مند لوگ ہو یار، سمجھدار لوگ ہو، سمجھدار لوگ ہو. میں نے دسو اے تریوی چک دا ایک بندہ ہوئے، ذمہ دار ہوئے، کھاندے پیندے گھرانے دا بندہ ہوئے، مشہور ہوئے، بڑا سخی ہے، کہنو خالی نہیں ولیندا، او دے دروازے تے جڑا جاوے مین کم پہ گیا. میں اس کو لایوں، میں آکھیا ملک صاحب، خان صاحب ایشا چاہی دیے. اس من نہیں دتی، میں اس نہیں دتی. واقف نہیں میرا واقف نہیں بھئی انجان آدمی ہے، پتہ نہیں کون ہے، من نہیں دتی. اس میں جنید کو لا گیا. میں آکھیا یار اے شے میں لینی تے میں نے اس دتی. جنید من آکھیا اس دا فلانا بیلی ہے نا، وہ سلالی بیٹھا ہی، اس دا بڑا یار ہے، اس کول وانج او آکھے وات نہیں مڑیندا. میں سلالی لگا گیا، اس دے بیلی نو لے آیا، اس بیلی اس نال گل کیتی، اس من شاید دے دیتی. اس سخی دے پلے کے رہ گیا؟ بولو تساں وی اللہ نو آدیو اونی تا نہیں نہ دیندا، ہن نبی دا واسطہ ہی دینا کہ نہیں دیندا. اللہ کہ ہن تا دیونا پوسی. اللہ دے پلے کے رہ گئے. او میرے بھائی، اے جڑی تن پٹی پڑھائی گئی نا کہ تو پلیتے گناہگارے تے پلیتاں دی نہیں سندا، گناہگاراں دی نہیں سندا، تو بدکار ہے، اس دا نافرمان ہے. او دوست نا، پیارے نا، انہاں بڑے عمل کیتے نا، انہاں دی نہیں مڑیندا. اے جڑی تن پٹی پڑھائی گئی ہے سراسر غلط ہے. اللہ رحمان تا بڑسی جدا دوستا تو پہلے دشمنا دی سنے. وت رحمان بڑسی چنگا رحمان ہے، دوستاں دی سندا تے دشمنا دی رحمان. اس نو کون آتا؟ اے ہن تحریک انصاف دی حکومت ہے، تحریک انصاف دی حکومت ہے نا. مسلم لیگ نون والے ویکھا کہ دفتر سرکاری چ ونجن تے کام کرین ہوندا نے تے تحریک انصاف دا کونسلر ٹر جائے. پیچھے نون لیگ دی حکومت رہی ہے تے نون لیگیاں دے کام ہوندے ہیں، پیپل پارٹی والے دے ہوندے ہیں. اپنے دے کام کرنے تے پرایاں دے نہ کرنے، اے سیاسی لٹیریاں دا کام ہوندا ہی. اے ساڈا تسنیم قریشی وزیر نہیں رہا سرگودیال، ایک بڑا عزیز ہے ساڈا، بہت قریبی تعلق ہے اس نال ساڈا. میں اس نو ایک کام آکھیا، اس آکھیا بھائی جی اے ہوٹر نہ ویکھو جڑا اتے وجدا پیا جیپ دے. تھانے دا جڑا تھانے دار ہے نا، اے بھی میری نہیں سندا. کیوں؟ پنجاب وچ حکومت کہندی ہے نون لیگ، مرکز پیپل پارٹی. یہ تھانے دار ہی میری نہیں سندا. اپنیاں دی سننا، پرایاں دی نہ سننا، اے سیاسی لٹیریاں دا کام ہوندا ہی. اللہ رحمان تا بنسی جنا اپنیاں تو پہلے پرایاں دی سنے. وت رحمان بنسی آئی، دشمن آمن انہاں دی سنے. میرے کول وقت نہیں نا کہ میں تفصیلیں چلا جاواں، بس میں اشارہ کرنا اور صرف سمجھان واسطے اشارہ کر رہے ہیں. ابلیس تو وڈا اللہ دا دشمن کوئی ہے؟ قیامت تک کوئی ہو سکتا نہیں ہو سکتا.
اس نو ساڈا دشمن بھی اللہ نے آکھیا میرا دشمن ہے لہذا تہاڈا بھی دشمن ہے. کیوں؟ تساں میرے دوست ہو. رب دے سامنے کھلوتا دو بدو. اللہ فرمایا سجدہ کر، آدم نو سجدہ کر. اس کہا میں نہیں کرنا. ابا انکار کیا، نہیں کرنا. کیوں نہیں کرنا؟ کہ میری مرضی میں نہیں کرنا. انا خیر منہ، میں اس سے بہتر ہوں. تو من اگ تو پیدا کیتا جدا کام اتنا جانا، اس نو مٹی تو پیدا کیتا جدا کام تلے جانا. اتے جان والی شے تلے جان والی شے دے سامنے جھکے. میں نہیں کرنا. اللہ نے فرمایا میری جنت جو نکل. اس آقا سنبھال اپنی جنت. میں جا رہی. سچی سچی گل کرو جڑے ذمہ دار بیٹھے ہو. مزارے انج گل کرے مالک نال برداشت کرے سی. جڑے دکاندار بیٹھے ہو تہاڈا سیلز مین انج گل کرے تہاڈے نال برداشت کرے سو. چے جائے کہ خلاق عالم، کائنات کا خلاق، پیدا کرنے والا، کن سے ہر چیز بنانے والا، او خالق رب، سجدہ کرو آدم کو. کہ میں نہیں کرنا. کیوں نہیں کرنا؟ میری مرضی میں نہیں کرنا. نکل میری جنت سے. لگا سنبھال اپنی جنت، میں جا رہی. فوراً خیال آیا کوئی، واپس مڑیا. حال تک تازہ گل لے. اللہ غصے چن غضب چن. اس آخیا مولا میری ایک دعا ہے. اللہ نے فرمایا بول. تیرے ہاتھوں کو بھی خالی واپس کرتے ہوئے مجھے شرم محسوس ہو رہی ہے. واقعہ کہ کوئی نہیں؟ بولو کوئی نہیں ہے واقعہ قرآن نہیں؟ ابلیس دی سنی کہ نہیں سنی؟ او پلیت کوئی نہیں. سب تو بڑا اللہ دا دشمن ہے، لیکن رب نے اس دی بھی سنی وی منی وی. سنی وی منی وی. تین کنی آخ دیتا گیا کہ تو پلیت ہے، تیری نہیں سندا. اے جلے رکوع تو اٹھین دیو، رکوع تو کیا دیو؟ سامع اللہ لمن حمد. اے دے میں نے دا پتہ نہیں. اے دا میں نا اللہ نہیں سنی کہ میں نا اس دا اللہ نے اس بندے کی بات جس نے اس کی حمد و تعظیم کی. سامعہ تے جلے رکوع وچ تساں تعظیم کریں دیو سبحان ربی العظیم، سبحان ربی العظیم، سبحان ربی العظیم، زور نال کریں دیو نا. مٹھی نال والا سندا اٹھینیا کیا دیو. اللہ نے سن لی تے باہر نکل کے کیا دا اللہ میری نہیں سندا. ہر نماز جادا سامی اللہ، اللہ نے سن لی، اللہ نے سن لی. عملی زندگی چ بن کے آنا میری نہیں سندا، میں گناہگار ہاں، میں پلیت ہاں. حدیث چ واقعہ آندا اللہ دا ایک پیغمبر بارش دی دعا منگن واسطے قوم نو کھلے میدان چ لے. ساڈے تے بھی بارشاں بند ہو گئی. اے اللہ دی ناراضگی. یا اللہ تو ساڈے گناہاں نو معاف فرما، یا اللہ تو ساڈے تے راضی ہو جا. چلو قصور تا مولا ساڈے ہیں، اے ڈنگر تے حیوان تے کیڑے تے مکوڑے، مولا انہاں دا تا کوئی قصور نہیں. یا اللہ ساڈے قصوراں دی سزا انہاں نو بھی. سارے قصور تا ساڈے. اساں کدی زمین دا من کے عشر نہیں کڈیا. کڈیں دیو جڑے ذمہ دار ہو. من کے، میرے لفظ ذرا سنو، من کے بے کتنیاں بوریاں ہوئیاں تے کتنیاں بوریاں نکلنیاں. اے من کے ہوندا، ورنہ 2 بوریاں دے دو، ہوئیاں کتنیاں 1000، 3 دے دو، 4 دے دو. اے نہیں، من کے جنہی اللہ دتا اس دے مطابق اشر. خدا دی قسم اے نظام اللہ نے ایسا بنایا نا،
उशर ते ज़कात वाला। मन तुहाडे पिंडां दा पता कोई नहीं, साडा बंदियाल है ना, साडा बंदियाल। अगर साडे बंदियाल दे मलक ते चौधरी ते जिमीदार मिल के उशर कट देवें ना, आसे पासे दे पंचकच भी कोई बंदा भुखा नहीं सह सकता। ऐसा निजाम अल्लाह ने बनाया। असा आप उस निजाम नू बर्बाद किया, असा उसनू हक असा कढ़िया ही नहीं अल्लाह दा, जेड़ा जमीना विचू पैदावार विचू हक है असा नहीं कढ़िया। लिहाजा बदलो अपने आप नू। ते मैं जो आखा बे शरीयत आदि है बे जमीना दा उशर मिण के कढ़ो, तो यह गल मननी चाहिए कि नहीं मननी चाहिए? इस नाल अल्लाह होर देंदा, इस नाल अल्लाह होर देंदा। ए थाले च वञो, छोले जेले पक वेंदे जिमीदार खुश हैं बे पक्के खलोते। एक हवा चलदी है, हवा, ओ हवा जेले चलदी है ना, बाहरों जेड़ा सब्जा उइये रहिंदा, अंदर जेड़ा दाना ओ सुहा होवे। जेले चैने तो पता लगदा बई इन्हां दे विच तां शै मौजूद हो कोई, तो वो उशर कड्डो, पैदावार विच हक कड्डो। हुण बारिशां जो बंद हो गई, त्राए महीने तो मेरा ख्याल हो गए, कोई बारिश नहीं आई। कहनू ख्याल आया बारिश वास्ते दुआ मंगण दा, नमाज इस्तिस्का, ओ अल्लाह दा पैगंबर बारिश दी दुआ मंगण वास्ते खुले मैदान विच कौम नू ले आया। मैं हदीस च पढ़ रहा, कल किसी नू हवाला जरूरत है तो हवाला मेरे जिम्मे। जेले बाहर पहुंचे ना, अल्लाह दे पैगंबर ने आख्या वापस चलो, कोई दुआ मंगण दी जरूरत नहीं, चलो वापस। साथी आख्या हजरत घरों कढ़िया, गर्मी चलाया, पसीने शराबू, खुले मैदान च आए ते दुआ मंगे बगैर वापसी, वजह अल्लाह दे पैगंबर आख्या मैं इस मैदान च आया, अल्लाह मन एक चींटी विखाई, चींटी, कीड़ी, कीड़ी, कीड़ी विखाई। एक कीड़ी का कितना वजूद होंदा, तोले दी तो होंदी, तोले मासे दी होंदी। दुनिया तराजू कोई नहीं बनया जिसते तुल्ले। मैन रब ने कीड़ी विखाई, नन्ने नन्ने हाथ चाह के रब को बारिश की दुआ कर रही आई। अल्लाह ने फरमाया मेरे पैगंबर वापस पलट जा, असा कीड़ी दी दुआ सुन के बारिश बरसान दा फैसला कर चुके। तू तो अशरफुल मखलूकात है यार, जेड़ा कीड़ियां दी सुन रहा ते तेरे सामने तो फरिश्तियां नू झुकाया गया। तू अशरफुल मखलूकात है, तू वे किन्नियां दा मेरी नहीं सुनदा। हर एक दी मैं बिल्कुल अपनी तकरीर फतवे नहीं लाता, मेरी आदत नहीं। मैं मसला बयान कर दें, लोग उस तू इस्तिफादा कर दें, इंशाअल्लाह दा फायदा भी होता। किसी नू फतवा लाना ते उस नाल कोई फायदा नहीं। पर मुफ्ती मैं नहीं, मुफ्ती नहीं मैं। एक मिनट वास्ते तुम सारे मुफ्ती बनो, तुम जितने बंदे बैठे हो ना, तुसा मुफ्ती बनो, मैं फतवा पुछसा ते तुसा मन फतवा देना। के ख्याल? मुक्का चुप कर गए। इतने 2 साल लोग मुफ्ती बनते हैं, मैं तो एक मिनट च बनाने लगा, तो चुप कर गए। बिल्कुल 2 साल लगते हैं ता मुफ्ती की सनद लभदी है यार। मैं तो और फतवा मैं सौखा जा पूछना, औखा भी नहीं पूछना। तुसा फतवा लाना भी है इंशाअल्लाह। तुसा मुफ्ती बनो, मैं साइला, मैं साइला, मैं फतवा पूछन लगा। जेड़ा बंदा ये आधा अल्लाह मेरी नहीं सुनदा, क्या वो बंदा अल्लाह दी सिफत असमी दा मुनकर नहीं? जोर नाल बोलो। असमी कहदी सिफत असमी दा के मैना? जोर नाल बोलो। असमी दा के मैना? इन्नका अंत समीयो, इन्नका समीयु दुआ,
انکا انت السمیع کہ میں نا حضرت ابراہیم علیہ السلام آخر حضرت ابراہیم علیہ السلام انکا انت السمیع ایک میں نہ نے تو سنن والا اتھے میں نہ نہیں اتھے میں نہ تو ہی ہے تو ہی ہے اے ہی دا کہ میں نہ تیرے سوا غائبانہ پکارا سنن والا کوئی اے ہی دا میں انکا انت السمیع بے شک تو ہی ہے ہر ایک کی پکار کو سننے والا اور تو ہی ہے ہر ایک کے حالات کو جاننے والا یہ اللہ دی صفت ہے اور سننا تو یار بڑی دور دی گل ہے تسا ایک گل من دسو یہ جڑے گونگے بندے ہوندے نے گونگے انہاں دیاں حاجتاں تے کوئی نہیں ہوندیاں یہ تو بات بول نہیں سکتے کون سمجھ رہا وہ حاجت زبان تے بھی نہیں آئی دل نے چنگڑائی لئی تے میرے مولا نے اس انگڑائی نو سمجھ لیا تا لہذا مصائب وچ مشکلات وچ دکھاں وچ تکلیفاں وچ غماں وچ ہر حالت وچ براہ راست خالص پکارنا ہے تا کس نو پکارنا ہے یہ ہے مقصد میلاد مصطفیٰ یہ ہے مقصد آمد مصطفیٰ میرے نبی دے آمد دا مقصد یہ آئی کہ لوگاں دی پیشانیاں در در تو ہٹا کے ایک دے دروازے تے جھکا دیتیاں جان اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمان الحمدللہ رب العالمین والصلاۃ